اوے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے، اے میویاں دے پکے ہوئے نے باغ تیرے واسطے، اوے امب تیرے واسطے، انار تیرے واسطے، اوے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، اوے رات دیاں رانیاں رویل تیرے واسطے، اوے کاؤ تے پیندیے تریل تیرے واسطے، او کی نہیں ہو کی رب نے قبول تیرے واسطے، آمنہ دلال جا رسول تیرے واسطے، اوے کروڑا نالو چنگائی احسان کردگار دا، پھر بھی تو بندیا او دا شکر نہیں گزار دا۔ اوے قدرت والوں جے ایک اکھ ہو جے کانی، اوے کٹھی ہو کے آ جائے دنیا دی ٹانی، جے دنیا دے لوکاں دا لگ جائے میلہ، ہر گرو آئے تے ہر گردہ چیزو باللہ سمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ قال اللہ تعالی لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم، سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ کہ جند وار دواں دی شان اتو، جند وار دواں دی شان اتو، جدی شان ورگی کوئی شان نہیں، تے لکھا صاحب نے اس جہان اندر، پر سونے جیا صاحب قرآن نہیں۔ ویکھے ہونگے لکھا رحم والے، رب سونے تو سوا رحمان نہیں، تے لکھاں گناہ کر کے آوے جے ایک واری، تے بخشن والا کوئی مہربان نہیں، تے رازق تے خالق کلا سونا اللہ ہے، پر من دا پھر بھی کیوں انسان نہیں۔ سونا او عرش والا دکھیاں دا آسرا ہے، سونا او عرش والا دکھیاں دا آسرا ہے، سوہنے دا نام سونا، سوہنے دا نام سونا، ہر مرض دی دوا ہے، سوہنا او عرش والا دکھیاں دا آسرا ہے، داتا او سب نہ دائے، بردائے سب دی جولی، داتا او سب نہ دائے، سن دائے سب دی بولی، منگدا جو اس دے کولوں، بردائے اس دی جولی، در در تو نہیں او منگدا، در در تو نہیں او منگدا، سونے رب دا جو گدا ہے،
جاندی ہر بلائے سوہنا او عرش والا دکھیاں دا آسرا ذکر خدا تو کر کے دل اپنا شاد کر لے ذکر خدا تو کر کے دل اپنا شاد کر لے مشکل پوے جے تینوں سونے رب نو یاد کر لے سونے رب دا نام لے کے سونے رب دا نام لے کے ٹل جاندی ہر بلا سوہنا او عرش والا دکھیاں دا آسرا سوہنے دا نام سونا سوہنے دا نام سونا ہر مرض دی دوا ہے سوہنا او عرش والا دکھیاں دا آسرا احسان سونے رب دے دسا گن گن کے کی میں تینوں احسان سونے رب دے دسا گن گن کے کی میں تینوں رب دے ہی در تو ملیا ہے جو بھی مینوں ساڈے تے کرم تے ساڈے تے کرم تے سونے رب دا بے بہائے سوہنا او عرش والا دکھیاں دا آسرا لگیاں نے دل نو تانگا رب اپنے گھر بلاوے لگیاں نے دل نو تانگا رب اپنے گھر بلاوے سر سجدے دے وچ ہووے جس ویلے موت آوے سر سجدے دے وچ ہووے جس ویلے موت آوے حافظ دی رب دے کولو حافظ دی رب دے کولو ہر دم ایہو دوا ہے سوہنا او عرش والا دکھیاں دا آسرا سوہنے دا نام سونا سوہنے دا نام سونا ہر مرض دی دوا ہے سوہنا او عرش والا دکھیاں دا آسرا واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤ اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آپ دی ذات اقدس تے دوستوں اور بزرگوں انسان دی زندگی دکھاں اور سکھاں دا مجموعہ ہے انسان دی زندگی غم اور خوشی دا مجموعہ ہے انسان دی زندگی ہمیشہ ایک جیسی نہیں رہندی کدے خزائیں تے کدے بہارے کدے تندرستی ہے کدے بیماری ہے اللہ دے قرآن دا اٹل فیصلہ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ کہ اساں اپنے بندیاں دے درمیان دناں دا ہیر پھیر کردے رہنے ہاں کدے توپے کدے چھائیں
کدے خزائیں کدے بہار ہے، کدے غم ہے کدے خوشی ہے۔ فرمایا کہ اساں اپنے بندیاں دے درمیان دناں دا ہیر پھیر کرتے رہنے ہیں۔ کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا کہ میری زندگی دے اندر ہمیشہ خوشی رہی ہے، غم کوئی نہیں آیا، اور کوئی یہ بھی دعویٰ نہیں کر سکتا کہ میری زندگی دے اندر دکھ ہی دکھ نے، کوئی خوشی نہیں۔ ہر انسان دی زندگی دے اندر خوشیاں بھی نے تے غم بھی نے، لیکن میرے دوستو میرے بزرگو، جیڑا مومن بندہ ہوندا ہے وہ انہاں دونوں ہی صورتاں دے اندر گھاٹے اندر نہیں ہوندا۔ مومن بندے نو نقصان نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا عجب الامر المؤمن، فرمایا مومن دا معاملہ بڑا ہی عجیب ہے۔ مومن دا معاملہ بڑا عجیب ہے۔ کی عجیب ہے کہ مومن نو کسے حال وچ بھی نقصان نہیں، گھاٹا نہیں۔ سونیا گل دی سمجھ نہیں آئی۔ اگر مومن نو کوئی خوشی ملدی ہے تے ظاہر بات ہے اینو کوئی نقصان نہیں، فائدہ ہی فائدہ ہے۔ لیکن اگر ایدی زندگی کوئی غم آندا ہے، کوئی پریشانی آندی ہے، بیماری آندی ہے، تے سونیا پھر تے گھاٹا ہے ہی ہے نا۔ نبی علیہ السلام نے فرمایا نہیں، مومن دونوں حالتاں دے اندر ہی کامیاب تے کامران ہے، اور دونوں حالتاں دے اندر ہی مومن نو نقصان نہیں بلکہ فائدہ ہی فائدہ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا مومن نو کوئی غم آئے تے مومن او دے تے صبر کردا ہے تے صبر دا بدلہ بھی جنت ہے، اور مومن نو کوئی نعمت ملدی ہے تے مومن شکر کردا ہے تے شکر دا بدلہ بھی جنت ہے۔ یعنی مومن ہر حال دے اندر ہی فائدے دے اندر ہے۔ مومن صبر کرے تے تاں بھی فائدہ، مومن شکر کرے تے تاں بھی فائدہ۔ اور ایک اور بات ذہن نشین کر لیا جے کہ ہساندا بھی اللہ ہے تے رواندہ بھی اللہ ہے۔ بندے دی زندگی دے اندر خوشیاں بھی اللہ ہی لے کے آندا تے غم بھی اللہ ہی لے کے آندا۔ انہو ہوا اضحک و ابکا، ہساندا بھی او ہے تے رواندہ بھی او ہے۔ اے نہیں کہ بندے نو کوئی نعمت ملے، اولاد والی نعمت ملے، پیسہ ملے، دولت ملے، گاڑی ملے تے بندہ غیران دا نام لا دوے، لیکن جدوں کوئی غم آئے تے کہے اللہ دی مرضی، اللہ دی رضا۔ نہیں میرے دوستو، غم بھی اللہ دیندا ہے تے خوشی بھی اللہ ہی دیندا۔ اے میں نہیں کہہ رہا، قرآن کہہ رہا انہو ہوا اضحک و ابکا۔ اضحک دا مطلب ہے ہسان والا، ابکا دا مطلب ہے روان والا، یعنی ہساندا بھی اللہ ہے تے رواندہ بھی اللہ۔ اور یہ دونوں چیزاں بندے دی زندگی وچ اللہ کیوں لے کے آندا؟ اللہ ذوالجلال اپنے بندے نو آزمانا چاہتا ہے۔ میں ویکھاں تے صحیح میرے بندے دی حالت خوشی اندر کی ہے تے میرے بندے دی حالت غمی اندر کی ہے، میں اینو نعمت دواں تے اے دی حالت کی ہے، اگر میں اے دے کولوں کوئی نعمت کھو لواں تے اے دی حالت کی ہے۔ حضرات ذی وقار، اے اللہ دے قرآن دا اٹل فیصلہ ہے۔ اللہ خود فرما رہے ہیں کہ میں اپنے بندے نو آزما کے ویکھنا۔ اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ ذوالجلال فرماندے نے اسا ضرور اپنے بندیاں نو آزما کے ویکھاں گے، اسی ضرور انہاں نو آزمائش اندر مبتلا کران گے، اسی کدے انہاں نو خوف دے کے آزماواں گے، دشمن دا خوف دے کے آزماواں گے، کدے اسی انہاں نو بھوک دے کے آزماواں گے، کدے اپنیاں بہتیاں نعمتاں دے کے آزماواں گے، کدے اسی انہاں کولو انہاں دا پیارا کوئی کھو کے آزماواں گے، والانفس والثمرات
کوئی انہاں دا پیارا انہاں کولوں واپس لے کے بھی ازماواں گے والثمرات پھر اللہ فرماندے نے اساں نعمتاں دے کے بھی ازماواں گے یعنی اسی اپنے بندیاں دی ازمائش ہر انداز اندر کر کے ویکھاں گے کدے اینو خوشی دے کے ازماواں گے کدے غم دے کے ازماواں گے اور تسی دیکھیا ہوئے گا کہ اگر کسے نے دیکھنا ہوئے کہ مومن کون ہے او دی خوشی ویکھ لو تے او دی غمی ویکھ لو انہاں دونوں صورتاں دے پتہ چل جائے گا کہ کیڑا بندہ مومن ہے تے کیڑا بندہ منافق ہے حضرات ذی وقار خوشی مل جائے تے تاں بھی رب دا شکر کرنا ہے اگر کوئی غم آئے تے تاں بھی صبر کرنا اے نہیں کہ کوئی خوشی مل گئی تے بندہ آپے ہی باہر ہو جائے رب دیاں نشکریاں کرنیاں شروع کر دوے نہیں اگر ویکھنا ہے کہ مومن کون ہے او دی خوشی ویکھ لو تے او دی غمی ویکھ لو اللہ فرماندے نے اساں ہر انداز نال اپنے بندے نو ازما کے ویکھاں گے لیکن جیڑا بندہ ان آزمائشاں دے اندر صبر کردا ہے تے اللہ فرماندے نے وابشر الصابرین صبر کرن والیاں واسطے خوشخبریاں نے اللہ سونیاں قادیاں خوشخبریاں نے اللہ جڑا بندہ دکھاں مصیبتاں تے صبر کردا ہے پریشانیاں تے صبر کردا ہے اپنے آپ پیاریاں دی جدائی تے صبر کردا ہے انہوں ملنا کیے اللہ فرماندے نے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا اللہ فرماندے نے جڑا صبر کردا ہے اساں صبر دے بدلے اس بندے نو اپنی جنت دا مالک بنا دینے ہیں صبر کرن والا بھی جنتی ہے تے اللہ دیاں نعمتاں تے شکر کرن والا بھی جنتی ہے آئیے میں پہلے شکر دی فضیلت بیان کراں جڑا بندہ اللہ دا شکر کردا ہے او دیاں فضیلتاں کی نے تے جڑا رب دیاں نعمتاں کھا کے رب دیاں نشکریاں کردا ہے او دے واسطے اللہ ذوالجلال والاکرام نے انجام تے عذاب کی تیار کیتے نے میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا ساری رات قیام اندر کھڑ کے گزار دین دے نمازاں پڑھ کے گزار دین دے میرے پاک پیغمبر صلاۃ والسلام تھوڑا جے آرام کر دے پھر میرے آقا مصلی تے کھلو کے قیام اندر میرے پاک پیغمبر اسلام ساری رات ہی گزار دین دے میرے آقا سجدے پہ جاندے تے آقا رو کے زمین جڑی ہے گلی کر دین دے حضرات ذی وقار ایک دن میرے پاک پیغمبر صلاۃ والسلام سیدہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرہ پاک دے اندر میرے آقا علیہ السلام قیام کرن رہے نے میرے آقا نماز ادا کرن رہے نے تے سیدہ عائشہ صدیقہ دیاں نظراں میرے آقا دے پیراں دے اتے پہ جاندیاں نے میرے پاک پیغمبر صلاۃ والسلام دے پیر لمبے قیام کرن دی وجہ تو سوج جاندے نے میرے پاک پیغمبر اسلام دیاں پیراں تے سوجاں پہ جاندیاں نے کٹن راتاں مصلی تے کھلوتے آ پیر سج جاندے کٹن راتاں مصلی تے کھلوتے آ پیر سج جاندے خدا آکھے نہ جاگتنا خدا آکھے نہ جاگتنا عبادت ہو جئی ہووے اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر اسلام دی یہ حالت ویکھی ہے اللہ نے اپنا قرآن بنا کے میرے آقا دے سینہ اطہر تے نازل فرما دیتا اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا
سونے ادھی رات سو لیا کر تے ادھی رات قیام کر لیا کر سونے ساری رات جاگ کے اپنے آپ نو تکلیف نہ دیا کر سونے تھوڑا آرام بھی کر لیا کر سیدہ حضرت عائشہ صدیقہ نے ویکھیا نبی پاک دے پیر سو جاندے نے عرض کردیاں نے سونے تسی تے معصوم عن الخطا سونے تہاڈی غلطی بھی کوئی نہیں خطا بھی کوئی نہیں تے سونے پھر بھی ساری رات مصلے تے کھڑ کے گزار دیندے ہو اور میرے آقا امت دے حق دعاواں کردیاں ساری رات گزار دیندے نے تے اج دا نوجوان میرے دوستو میرے بزرگو ساری رات فیس بک کھول کے بیٹھا رہندا ہے واٹس ایپ کھول کے بیٹھا رہندا ہے ساری رات اے اپنے موبائل تے فلماں ویکھدا ہے تے صبح دی نماز بھی اینوں نصیب تک نہیں ہوندے ساری رات فلماں دیکھ کے اے دیاں اکھاں سج جاندیاں نے ادھر میرے آقا دے پیر سج گئے نے امت دے حق اندر روندیاں اوے نوجواناں اس نبی نال بھی وفا کر لے اپنے رب نال بھی وفا کر لے تیری جوانی انہاں عیاشیاں بدماشیاں دے اندر گزر جائے گی اپنے رب دے سامنے کیڑا منہ لے کے جائیں گا قیامت والے دن نبی علیہ السلام دے کول حوض کوثر تے کیڑا منہ لے کے جائیں گا تیرا نبی تیرے واسطے ساری رات جاگدا ہے اللہ کو معافیاں مانگدا ہے تے تینوں عشاء تے فجر دی نماز پڑھنا نصیب نہیں تیرے ٹائم نہیں ہے گا تیرے کو موبائل دے اتوں فلماں دیکھن تو علاوہ تیرے کو کوئی ٹائم نہیں میرے دوستو میرے بزرگو میرے پاک پیغمبر اسلام دے پیر سج جاندے نے تے اماں جی عائشہ فرماندیاں نے سونیا کیوں نہ روندے ہو سونیا کیوں نہ جاگ کے اپنے آپ نو تکلیف دیندے ہو تے میرے پاک پیغمبر صلوات و سلام نے کی جواب دیتا ہے میرے پاک پیغمبر صلوات و سلام ارشاد فرماندے نے نی میری پیاری عائشہ میں کیوں نہ اپنے رب دیاں عبادتاں کراں میں کیوں نہ اپنے رب دے سامنے لمبے قیام کراں نی پیاری عائشہ مینوں اللہ ذوالجلال والاکرام نے یتیم پیدا کر کے نبیاں دا امام بنا دیتا ہے اللہ ذوالجلال والاکرام نے مینوں یتیم پیدا کر کے نبیاں دا سردار بنا دیتا ہے میں تے ایسے واسطے ہی اللہ ذوالجلال والاکرام دا شکر کرنا وا آقا فرماندے نے عبدن شکورا نہیں ایسا کیا میں اللہ دا شکر کرنے والا بندہ نہ بن جاواں کیا میں اللہ دا شکر نہ کراں جس اللہ نے مینوں یتیم پیدا کر کے نبیاں دا امام بنا دیتا مینوں اللہ نے نبیاں دا سردار بنا دیتا کیا میں اس رب دا شکر ادا نہ کراں سانو رب نے اینیاں نعمتاں دتیاں نے سارے کول اینا ٹائم نہیں کہ شکرانے دے دو نفل ہی ادا کر لئیے سجدے کر کے اپنے رب دا شکر ہی ادا کر لئیے میرے دوستو میرے بزرگوں اللہ دا قرآن کہہ رہا ہے فرمایا اللہ ان شکرتم لازیدنکم ولا ان کفرتم ان عذابی لشدید اللہ فرماندے نے اگر میریاں نعمتاں کھا کے میرا شکر کرو گے میں ہور نعمتاں عطا کر دواں گا وَلَا إِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اگر میریاں نعمتاں کھا کے میری نشکری کرو گے میں اگلیاں بھی کھو لواں گا تے میں تانوں عذاب علیم اندر مبتلا کر دواں گا فرمایا اگر میریاں نعمتاں کھا کے شکر کرو گے میں ہور نعمتاں عطا کراں گا اگر میریاں نعمتاں کھا کے نہ شکری کرو گے فرمایا میں پھر تانوں عذاب شدید اندر مبتلا کر دواں گا نبی علیہ السلام معراج تے گئے آپ نے ویکھیا کہ جہنم دے اندر زیادہ عورتاں نے نبی علیہ السلام نے آ کے صحابہ نو دسیا میں زیادہ عورتاں جہنم اندر ویکھ کے آیا عرض کی تھی اللہ دے رسول عورتاں جہنم اندر کیوں زیادہ گئیاں نے نبی علیہ السلام نے فرمایا اے اپنے خاندان دیاں نشکریاں کرن والیاں نے کئی سال نعمتاں کھاندیاں نے
اگر ایک نعمت میسر نہ آئے تو کہہ دیندیاں نہیں میں تیرے گھر وچ اج تک کوئی چیز ہی نہیں ویکھی۔ او جیڑی عورت اپنے خامد دا کھا کے تے ایک مرتبہ او دی نہ شکری کرے او جہنم اندر جائے گی، تے جیڑا بندہ ساری زندگی رب دیاں نعمتاں کھا کے رب دیاں ہی نہ شکریاں کردا ہے او دے گلے تے شکوے کردا ہے، میرے دوستو جنتی کیویں ہو سکدا؟ بندہ بندے دا شکر ادا نہ کرے، شکریہ ادا نہ کرے، پھر تے جہنمی ہے، تے جے رب دیاں نعمتاں کھا کے رب دا ہی نہ شکرہ بن جائے پھر جنتی کیویں بن جاوے گا؟ اور میرے دوستو میرے بزرگو، زندگی دے معاملے دے اندر، دنیا داری دے معاملے دے اندر بندے نو ہمیشہ اپنے تو تھلے ویکھنا چاہیے، اوپر نہیں ویکھنا چاہیے۔ جے بندہ ہمیشہ اپنے آپ تو نیچے لوگاں نو ویکھے گا اور اپنے تو نچلے طبقے نو ویکھے گا تے پھر بندے نو سکون میسر ہوئے گا۔ جے ہمیشہ بندہ اپنے تو اوپر والے نو دیکھے گا پھر یہ بندہ سوچ سوچ کے نفسیاتی مریض بن جاوے گا، انہوں کدے سکون نہیں ملے گا، انہوں کدے چین نہیں ملے گا۔ سائیکل والے نو چاہیے، اور میرے دوستو موٹر سائیکل والے نو چاہیے کہ وہ سائیکل والے نو ویکھے، تے سائیکل والے نو چاہیے پیدل چلتے نو دیکھے، اور گاڑی والے نو چاہیے وہ موٹر سائیکل والے نو ویکھے، وڈی گاڑی والے نو چاہیے وہ چھوٹی گاڑی والے نو ویکھے۔ حضرات ذی وقار جدو بندہ اپنے تو نیچے ویکھے گا پھر اے دے دل اندر اللہ دا شکر پیدا ہوئے گا کہ اللہ اے دے تو میں نو بڑی گاڑی دیتی ہے، میں نو سواری دیتی ہے۔ اور میرے دوستو بیمار بندہ جڑا ہے وہ بھی رب دیاں نعمتاں دا شکر کرے اور بیماری تے صبر کرے گا تے اللہ اس صبر دے بدلے اپنی جنت عطا فرما دے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ ایک دن سفر تے جا رہے ہیں، بڑا علم ہے، زمانے اندر بڑی مشہوری ہے، تے پیراں میں جتی کوئی نہیں، نیوی پائی ہے کہ لوگ کی کہن گے شیخ سعدی اتنا مشہور بندہ اتنا فیمس بندہ ہے تے پیراں جتی کوئی نہیں، بڑے پریشان نے۔ تے چلدیاں ذہن چ خیال آیا اللہ میرے کو جتی کوئی نہیں، پیراں چ پان واسطے جوتے کوئی نہیں۔ چلدیاں نظرہ پئیاں ایک بندے دے پیر ہی نہیں ہے، وہ زمین تے گسیرتا ہویا اپنے جسم نو لجا رہا۔ شیخ سعدی نے ویکھیا تے چیخاں نکل گئیاں، آسمان وال منہ کر کے کہن لگا اللہ سونیا تیرا شکر ہے، میں کروڑوں بار تیرا شکر کرنا۔ اللہ سونیا کی ہویا جے پیرا جتی کوئی نہیں، آج نہیں تے کل مل جائے گی، کل نہیں تے پرسوں مل جائے گی، لیکن اللہ سونیا تیرا شکر ہے میں نو پیر تے عطا کیتے ہیں نا۔ اللہ میری اس سوچ تے میں نو پکڑنا نہیں جڑا میں سوچے آئے کہ میرے پیراں جتی کوئی نہیں۔ حضرات ذی وقار اس واسطے اللہ دیاں نعمتاں دا شکر ادا کرنا چاہیے۔ او 5,000 دا سوٹ پہن والی میری بہن سوچیا کر، 3,000 دے سوٹ پہن کے سوچیا کر، اور انہاں وال ویکھیا کر جنہاں بیچاریاں دے کول 500 دا سوٹ بھی پہن واسطے میسر نہیں۔ اللہ نے تینوں کنیاں نعمتاں عطا کیتیاں۔ اور اکھاں دی نعمت رکھن والیا کدے نبینیاں نو پوچھ کے ویکھ انہاں اکھاں دی قیمت کی ہے۔ اللہ نے تینوں سارے عزا دیتے نے، کدے مزوراں نو پوچھ کے ویکھ انہاں عزاواں دی قیمت کی ہے۔ شکر کریا کر اللہ ذوالجلال نے تینوں مکمل عزا عطا فرمائے نے، اللہ نے تینوں ساریاں نعمتاں عطا کیتیاں، تینوں اللہ نے ہاتھ عطا کیتے، پیر عطا کیتے، ویکھن واسطے 2 اکھاں عطا کیتیاں، سنن واسطے 2 کان عطا کیتے، دھڑکن واسطے دل عطا فرمایا، سوچن واسطے دماغ عطا کیتا۔ یہ اللہ دیاں تھوڑیاں نعمتاں نہیں۔ اور سوچن والیا عقلاں والیا کدے اس کسے پاگل نو جا کے ویکھ جڑا گلیاں بازاراں چ تریا پھردا ہے، یہ عقل کتنی بڑی اللہ دی نعمت ہے۔ اوے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے، 1 مہینے دے اندر رات نو لائٹ بالی دیئے تے مہینے بعد گورنمنٹ دی طرفوں بل آ جاندا ہے، لیکن میں سڑکے تے قربان جاواں اللہ دی قدرتوں، اللہ نے اتنا بڑا بلب بالے آئے مہینے بعد کدے بل نہیں آیا۔ میرے دوستو اے دا بل کی ہے کہ اپنا سر اس رب دیاں قدماں دے وچ رکھ دے۔ انہاں نعمتاں دا بل کی ہے کہ اپنا سر اپنے رب دیاں قدماں وچ رکھ دے، تیرا بل اللہ آپ ہی ادا فرما دے گا۔
اوے تارے آندے بلدے نے چراغ تیرے واسطے، اے میوے آندے پکے ہوئے نے باغ تیرے واسطے، اوے امب تیرے واسطے، انار تیرے واسطے، اوے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، اوے رات دیاں رانیاں رویل تیرے واسطے، اوے کاؤ تے پیندیے تریل تیرے واسطے، او کی نہیں ہو کی رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جیا رسول تیرے واسطے، اوے کروڑا نالو چنگائی احسان کردگار دا، پھر بھی تو بندیا او دا شکر نہیں گزار دا۔ اوے قدرت والوں جے ایک اکھ ہو جے کانی، اوے کٹھی ہو کے آ جائے دنیا دی ٹانی، جے دنیا دے لوکاں دا لگ جائے میلا، ہر گرو آئے تے ہر گر دا چیلا، پھر زور لاوے اکیلا اکیلا، پر نہیں جے بن سکدا ایک اکھ دا ڈیلا، او جے نکلی ڈیلا کوئی بنا بھی دوے گا، او دے وچوں کچھ بھی نظر نہیں پوے گا، پر بناون والا پھر بھی قیمت لوے گا، او جن نے تینوں اے سب کچھ مفت وچ عطایا، تو احسان او دے دا کی مل پایا۔ او کدے اللہ دیاں نعمتاں ویکھ کے او دا شکر بھی کریا کر، تے او دا شکر کیے اپنا سر رب دیاں قدماں وچ لیا کے رکھ دیا کر، مسجد دیاں صفاں تے آ کے اپنا سر سجدے اندر رکھیا کر، اور جے کوئی نعمت ملے عیاشیاں بدماشیاں نہ کریا کر، جے تینوں کوئی خوشی مل دیئے بیٹے دی شادی ہے تے بیٹے دی شادی تے اپنے رب نو نہ بھولیا کر، او دیاں نعمتاں نو ضائع نہ کریا کر، اور اللہ ذوالجلال دا شکر کریا کر، جے رب خوشی دوے تے خسرے نہ نچایا کر، اے جناب بینڈ باجا نہ بجایا کر، بلکہ اپنا سر رب دیاں قدماں وچ رکھ کے شکر کریا کر، اور رب اگے سجدے پہ پہ کے اکیاں نو نعمت مل جائے خوشی مل جائے تے سنبھالے نہیں جاندے، او جناب اللہ دا دتا ہویا پیسہ او جناب پانی دی طرح بہا دیندے نے، اور اللہ دا دتا ہویا رزق گلیاں بازاراں اندر سٹ دیندے نے۔ میرے دوستو رب کہہ رہا ہے اگر میریاں نعمتاں دی نہ شکری کرو گے نہ قدری کرو گے، میں نعمتاں کھو کے میں تانوں غربت وچ مبتلا کر دواں گا، اگر میریاں نعمتاں دا شکر کرو گے تے میں تانوں مزید نعمتاں دے کے مالا مال کر دواں گا۔ اور رب اگے سجدے پہ پہ کے، رب اگے سجدے پہ پہ کے، اللہ دے در تے ڈے ڈے کے، الحمدللہ کہہ کے کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی، لئن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ او من مرزیدہ مالک جے، او من مرزیدہ مالک جے، او ہر ایک شیدہ خالق جے، او اللہ ہی سب دا رازق جے، ہے کل خدائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، جو چاہے اویں کر دے او، جو چاہے جھولی بھر دے او، جد چاہے خالی کر دے او، ہے بے پرواہی اللہ دی، کر شکر ادائی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، او مالک آپ سناواں دا، او مالک آپ سناواں دا، می بدل گرجے ہواواں دا، دکھ درد تے خوشیاں چاواں دا، او مالک آپ سناواں دا، می بدل گرجے ہواواں دا، دکھ درد تے خوشیاں چاواں دا،
ہے رائی رائی اللہ دی ہے رائی رائی اللہ دی کر شکر ادائی اللہ دی کر صفت ثنائی اللہ دے او حکم چلاون والا جے او ہر شے بناون والا جے مختار کہاون والا جے دیا کر گواہی اللہ دی کر صفت ثنائی اللہ دی کر صفت ثنائی اللہ دی کیا خوب بناندا شکلاں جے کوئی مار نہیں سکدا نقلاں جے دماغ وچ بھردا عقلاں جے ہر شے بنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی چن تے سورج مکدے نہیں کتے ویکھ سمندر سکدے نہیں بڑے رہن خزانے مکدے نہیں پہ کھائے خدائی اللہ دی کر شکر ادائی اللہ دی کئی جھوٹیاں گلاں کر دینے کہ غیر بھی جھولیاں بھر دینے او کہندے بیڑے تر دینے کیویں قدر بلائی اللہ دی کر شکر ادائی اللہ دی اگر اللہ کوئی نعمت دوے تے او دا شکر کرنا ہے تے شکر جیڑا ہے وہ شریعت تو باہر جا کے نہیں کرنا بلکہ شریعت دے دائرے وچ رہ کے کرنا ہے اس رب دے سامنے سجدے پہ پہ کے او دا شکر کرنا ہے حمداں تے ثناواں بیان کر کر کے او دا شکر کرنا ہے میرے آقا نماز تو فارغ ہوندے میرے آقا ہر فرضی نماز تو بعد اے دعا کریا کر دے رب آئینی علی ذکرک و شکرک و حسن عبادتک میرے آقا اللہ کو دعا کریا کر دے اللہ دا شکر کریا کر دے کہ اللہ سانو تیرا عبادتاں کرن دا تو سانو موقع دیتا ہے اللہ تیرا ذکر کرن دا موقع ملے آئے اللہ تیرا شکر کرن والا بندہ بن گیا ہوا اللہ دا شکر کریا کر دے میرے دوستوں میرے بزرگوں الحمدللہ یہ دعاواں او نے جڑیاں اسی چھوٹیاں بچیاں نو یاد کرانے ہاں اور الحمدللہ 70 سال دے بابیاں نو وہ دعاواں یاد نہیں جڑیاں دعاواں چھوٹے ننے منے بچیاں نو سی یاد کرائی دیاں نے کیوں یہ دعاواں او نے جو نبی علیہ السلام نے صحابہ نو سکھائیاں نے ساڈا بھی حق بندا ہے کہ آپ یہ دعاواں سکھیے تے اپنے بچیاں نو بھی دعاواں سکھائیے آئیے ذرا غور کر دے جانا میرے دوستو میرے بزرگو اللہ دیاں نعمتاں دا شکر کرنا ہے تے جے کوئی نعمت اللہ کھو لوے تے پھر اللہ دے سامنے ہائے تے واویلا نہیں کرنا اپنا گریبان چاک نہیں کرنا پھر جناب اللہ دے شکوے تے گلے نہیں کرنے بلکہ صبر کرنا ہے تے جیڑا بندہ بیماریاں تے صبر کردا ہے جیڑا بندہ دکھاں تے صبر کردا ہے انہوں ملے گا کی اللہ فرماندے نے وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا اللہ ذوالجلال فرماندے نے جڑا صبر کرے گا میں انہوں اپنی جنت دا مالک بنا دواں گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے نو اللہ ذوالجلال والاکرام نے دو چیزاں دی وجہ تو ازمایا اور او ازمائش اندر پورا اتریا انہیں صبر کیتا تے اللہ اس صبر دے بدلے انہوں اپنی جنت دا مالک بنا دے گا وہ دو چیزاں کیڑیاں نے اے دو اکھاں فرمایا اگر اکھاں دی بنائی اللہ کھول لوے اللہ اکھاں دی روشنائی کھول لوے تے اے بندہ صبر کرے فرمایا کہ اللہ ذوالجلال اے دے اس صبر دی وجہ تو اللہ انہوں اپنی جنت دا مالک بنا دے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مومن دا معاملہ بڑا عجیب ہے مومن نو کوئی نعمت مل دی ہے تے شکر کردا ہے اگر اینو کوئی تکلیف ہوندی ہے تے صبر کردا ہے تے شکر دا بدلہ بھی جنت ہے تے صبر دا بدلہ بھی جنت ہے میرے آقا فرماندے نے مومن دے پیر وچ اگر کنڈا بھی چبھ جائے تے اے صبر کرے تے فرمایا اللہ اس کنڈے دے چبھن دے بدلے اینو اپنی جنت دا مالک بنا دے گا اگر کوئی بیماری لگ جائے کوئی پریشانی آ جائے
تے اللہ دے شکوے تے گلے نہیں کرنے. کئی بندے گل کرتے ہیں لو جی رب نو ساڈا ہی گھر ملیا ہے, دکھاں واسطے, بیماریاں واسطے, غربت واسطے, پریشانیاں واسطے رب نو ساڈا ہی گھر نظر آਉਂدا ہے. انج دیاں گلاں نہ کریا کر, اے تے کفریہ کلمے نے, اے تے رب نو ناراض دے کر دین والے کلمے نے. اے صحابہ کرام دیاں زندگیاں تے ذرا نظراں دوڑا کے ویکھ لا, کنے کنے غم آئے لیکن صحابہ نے صبر کر کے دکھایا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی ہے جنہ دا نام ہے سیدنا حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ. اے کون نے؟ اے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے بھائی نے. جنگ موتہ دے اندر حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ شہید کر دیتے جاندے نے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اپنے چچا دے بیٹے سیدنا حضرت جعفر طیار دی شہادت دا بڑا غم لگا, بڑا ہی صدمہ لگا ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام چل دیاں سیدنا حضرت جعفر طیار دے گھر دے اندر آ جاندے نے. تے سیدنا حضرت جعفر طیار دی بیوی حضرت اسماء رضی اللہ تعالی عنہا. آقا فرماندے نے اسماء حضرت جعفر دیاں بچیاں نو ذرا میرے کول بلا. تے عرض کردیاں نے سونیاں تے کتے کھیلن واسطے گئے نے. میرے آقا فرماندے نے انہاں بچیاں نو ذرا میرے قریب لے کے آ. حضرت جعفر دی بیوی بچیاں نو لب کے لے آندی ہے. تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں بچیاں نو اپنے سینے نال لا لیندے نے, کدے پیشانیاں تے بوسے دیندے نے, کدے انہاں دیاں والاں وچ میرے آقا اپنیاں انگلاں پھیر دے نے, کدے میرے آقا علیہ الصلوۃ والسلام انہاں دے سر دے اُتے نبوت والا ہاتھ رکھ دے نے. نالے میرے آقا انہاں بچیاں نو پیار کر دے جا رہے نے. تے نالے میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں زارو کے تار ڈل پیندیاں نے. نالے میرے آقا روئی جا رہے نے, نالے بچیاں نو پیار کری جا رہے نے. تے سیدنا حضرت جعفر طیار دی بیوی عرض کر دیے سونیاں گل کیے, سونیاں اج اینا کیوں روندے ہو پئے, اج پتیجیاں نو پیار کر کر کے کیوں اینا روئی جا رہے ہو. تے میرے آقا فرماندے نے نہیں اللہ والی ہے, میں اپنے اینا پتیجیاں نو اس واسطے اینا پیار کردا پیاں, اج اے میرے پتیجے یتیم ہو گئے نے, انہاں دے باپ دا سایہ انہاں دے سر تو اٹھ گیا ہے. حضرت جعفر طیار شہید ہو گئے نے. تے سیدنا حضرت جعفر طیار دی بیوی زارو کے تار رون لگ پئی ہے. تے میرے آقا فرماندے نے صبر کر, اللہ ذوالجلال والاکرام نے تینوں ایک شہید دی بیوی بنا دیتا ہے. ایک تے تو شہید دی بیوی بن کے رب کولوں مرتبے پا لینے, تے دوسرا صبر کر کے اپنے رب کولوں مرتبے پا کے رب دیاں جنتاں دا مالک بن جا. فرمایا صبر کر. میرے آقا نے اس موقع تے بھی صبر کیتا اور صبر دی تلقین کیتی. حضرت یاسر رضی اللہ تعالی عنہ دے اہل و عیال نو مکے دیاں گلیاں دے اندر شہید کر دیتا گیا ہے, تکلیفاں دے دے کے شہید کر دیتا گیا ہے. تے میرے آقا فرماندے نے اصبر یا آل یاسر, اے آل یاسر والےو صبر کرو کیونکہ صبر دا بدلہ جنت ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن قبرستان وچ جا رہے نے, تے جاندیاں میرے آقا دیاں نظراں پیندیاں نے. ایک بی بی ایک قبر تے بیٹھی ہے, اپنا گریبان چاک کرن رہی ہے, نالے اچھی رو رہی ہے. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اے دے قریب آئے, تے میرے آقا فرماندے نے اے اللہ والی صبر کر, انج بے صبری نہ کر, بے صبری دا مظاہرہ نہ کر, بلکہ صبر کر, جان والے کدے واپس نہیں آنا. صبر کر کے اپنے رب نو راضی کر لے. تے اس بی بی نے نظرہ چک کے ویکھیا نہیں مینوں صبر دیاں تلقیناں کرن والا کون ہے, انہیں ویکھیا ہی نہیں, بغیر ویکھن تو ہی کہہ دیندی ہے جے تیرا کوئی مریا ہوئے تے میں ویندی تو کیویں صبر کرنا ہے. اور مینوں صبر دیاں تلقیناں کرن والے جے تیرا کوئی مرے تے میں ویکھاں تو کیویں صبر کرنا ہے. اور غم تے پریشانی تے اودوں ہوندی ہے جنوں کوئی دکھ لگیا ہوندا ہے. اوے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں.
اوے مابے جنہ دے موت نے مارے یارو تک تک روندے قبراں تے بس کرو نہ روو اکھیو تے کچھ نہیں لبدا رویاں جیوں دیاں تے دکھ مک دے نہیں پر مک جاندے نے مویا تے صبر بنا دکھ مک دے نہیں تے صبر دکھاں دا دارو جد کوئی مصیبت جند تے آوے تے کوئی نہیں بندا وارو انہیں میرے آقا نو انیاں سخت گلاں کہہ دیتیاں نے میرے آقا علیہ السلام خاموش ہو کے واپس چلے جاندے نے ایک صحابی اس عورت نو کہن لگا نہیں اللہ والی جان نہیں ہے انیاں سخت گلاں انیاں کڑویاں گلاں کنوں کہہ بیٹھی ہیں آندھی ہے میں تے ویکھیا کوئی نہیں پہچانیا کوئی نہیں صحابی عرض کردا ہے او تے اللہ دے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سن جڑے ساری کائنات تو زیادہ صابر تے اپنے رب دے شاکر سن جنہاں نو اینے دکھ آئے انیاں مصیبتاں آئیاں ایک مرتبہ بھی رب دا شکوا تے گلا نہیں کیتا ہمیشہ صبر ہی کیتا ہے اس صابر تے شاکر نبی نو انیاں گلاں کہہ بیٹھی ہیں اے چل دیاں میرے آقا علیہ السلام دے کول آئی تے روئی جاندی ہے نالے عرضاں کری جاندی ہے سونیا مینوں معاف کر دیو سونیا میرے کولو غلطیاں ہو گئیاں نے میرے آقا فرماندے نے نہیں اللہ والی ہے صبر تے اوہی ہوندا ہے جدوں بندے تے کوئی مصیبت ہوندی ہے کوئی پریشانی ہوندی ہے تے بندہ اودوں صبر کرے تے اصل صبر تے اوہی ہوندا ہے جے بندہ رو رو کے گلے شکوے کر کر کے اینڈ تے جا کے کہے ہن تے میرا صبر ہی ہے اوے انج دا صبر رب نو وارا نہیں کھاندا اوے صبر کی ہے کوئی دکھ آیا کوئی پریشانی آئی کوئی ٹینشن آئی کوئی دکھ آیا ادو صبر کرنا ہے رب دا گلا تے شکوا نہیں کرنا اور جڑا صبر کرے پھر صبر دا بدلہ اللہ ذوالجلال جنت عطا کر دیندا ہے آئیے ذرا غور کر دے جانا میں ایک صابر نبی دی گل کر کے اپنی بات نو ختم کراں اپنے تے تیرے ایمان نو تازہ کر دواں ہے تے سارے اللہ دے نبی صابر نے پر اللہ ذوالجلال نے ایک نبی دا ذکر سپیشل فرمایا ہے کہ میرا نبی بڑا ہی صبر والا ہے انہاں دا نام ہے سیدنا حضرت ایوب علیہ السلام اللہ دے بڑے پیارے نبی اللہ دے بڑے برگزیدہ پیغمبر نے اور اللہ دے او نبی نے جنہاں نو اللہ نے دنیا بھی دیتی ہے تے دین بھی عطا فرمایا اور کئیاں بندیاں کو دین ہوندا ہے پر دنیا نہیں ہوندی کئیاں کو دنیا بڑی ہے پر دین نام دی شے کوئی نہیں لیکن بڑے نصیباں والے وہ لوگ ہوندے نے جنہاں نو اللہ دنیا بھی عطا کر دیندا ہے تے نال دین بھی عطا کر دیندا یعنی اللہ پیسہ بھی دے دیندا ہے تے پیسہ خرچ کرن دی توفیق بھی عطا کر دیندا اللہ صحت تندرستی بھی عطا کر دیندا ہے تے اللہ انہاں نو اپنے سامنے جھکن دی بھی توفیق عطا کر دیندا زیادہ بندے بیماری دے اندر بڑھے ہو کے پریشانی دے عالم دے اندر اللہ دے سامنے سجدہ کر دینے رب نال بھی مطلب کوئی پریشانی آئی تے نماز پڑھ لئی کوئی دکھ آیا تے نماز پڑھ لئی کوئی بیماری آئی تے نماز پڑھ لئی وگرنہ کوئی نہیں میرے دوستو میرے بزرگوں حضرت ایوب علیہ السلام او اللہ دے پیغمبر نے اللہ نے دین بھی عطا کیتا تے دنیا بھی عطا کیتی مال و دولت بھی بڑھائے تے اللہ دا دین بھی بڑھائے تے شیطان ایک دن اللہ نو کہن لگا اللہ سونیاں تیرا اے نبی اسے واسطے سجدے اندر پیا رہندا ہے کیونکہ تو اینو دنیا بڑی عطا کیتی ہے پیسہ ہی بڑا عطا کیتا ہے حسن و جمال بھی بڑا عطا کیتا ہے بیٹے بھی بڑے عطا کیتے نے اللہ فرماندے نے بے ایمانا اگر میں اپنے نبی کولوں سارا کچھ کھو لواں میرا نبی پھر
پھر بھی میرے سامنے سجدے کرنے والا ہی رہے گا، وہ پھر بھی میرا صابر تے شاکر ہی رہے گا۔ کہنے لگا نہیں، اگر تو یہ دے کو نعمتاں کھو لویں گا پھر یہ دے سجدے گھٹ ہو جان گے، تیریاں عبادتاں تھوڑیاں کرے گا۔ ہن اللہ ذوالجلال نے اپنے نبی نو ازمان دا پروگرام بنا لیا۔ ایک دن حضرت ایوب علیہ السلام نماز ادا کرن دے نے، نماز پڑھدیاں نماز پڑھدیاں ایک خبر دین والا خبر دیندا ہے، اللہ دے نبی جی تہاڈا سارے ڈنگر مال ڈنگر مر گئے نے، کوئی بیماری آئی ہے تے سارے تہاڈے ڈنگر مر گئے نے۔ حضرت ایوب علیہ السلام نے اللہ دا شکوہ تے گلا نہیں کیتا، بلکہ ہور زیادہ اللہ دے سامنے سجدے کرنے شروع کر دیندے نے۔ ایک دن آیا، ایک آن والا آیا تے کہن لگا تہاڈی ساری اولاد ایک کمرے اندر بند سی تے کمرے دی چھت گر گئی ہے تے تہاڈی ساری اولاد ہی اللہ نو پیاری ہو گئی ہے۔ حضرت ایوب علیہ السلام نے پھر بھی اللہ دا گلا تے شکوہ نہیں کیتا، بلکہ ہور لمبے سجدے کر دیندے نے تے آندے نے عرشاں والے ربا جڑا ٹائم اگے اولاد کول بیٹھن تے وقت ضائع کرنا سا، مال ڈنگر تے ضائع کرنا سا، اللہ تیرا شکر ہے ہن او بھی ٹائم تیرے سامنے سجدے اندر پہ کے گزار دواں گا۔ پھر حضرت ایوب علیہ السلام دے جسم تے بیماریاں لگ جاندیاں نے۔ حضرت ذی وقار محلے والے جڑے نے انہاں نے حضرت ایوب علیہ السلام نو محلے وچوں کر دیتا ہے، آندے نے تیرے جسم تے بیماری لگی ہے ساڈا محلہ چھوڑ کر کے چلا جا۔ تے جناب ایوب علیہ السلام دیاں 4 بیویاں نے، حضرت ایوب نے نہ چاراں نو اپنے کول بلایا تے حضرت ایوب اپنی بیویاں نو آندے نے اے ویکھو نا پیسہ بھی سارا ختم ہو گیا، مال ڈنگر بھی سارا ختم ہو گیا، اے میرے بنگلے کوٹھیاں محل بھی ختم ہو گئے نے، میرے جسم تے بیماریاں نے ڈیرے پا لینے، میں تواڈے حق نہیں پورے کر سکدا، لہذا طلاقاں لے کے اپنے اپنے گھراں اندر چلیاں جاؤ تے اپنی جا کے زندگی نو ٹھیک کر لاؤ۔ میرے دوستو حضرت ایوب علیہ السلام دیاں 3 بیویاں طلاقاں لے کے فوراً ہی چلیاں جاندیاں نے، اور جان دے نا بندے تے ٹائم ماڑا آ جائے تے بڑے تھوڑے بندے ساتھ دیندے نے، اور سنگتاں نبھان والے سنگتاں توڑ جاندے نے، اور یاریاں دیاں قسماں اٹھان والے یاریاں توڑ جاندے نے، اور ساتھ رہن دیاں قسماں چکن والے ساتھ چھوڑ کے چلے جاندے نے۔ اوکھیاں ٹائماں تے تھوڑے بندے ساتھ دیندے نے، اوکھیاں ٹائماں تے لوگ چھڈ کر کے چلے جاندے نے۔ اے بیویاں جڑیاں نے انہاں نے طلاقاں لیاں تے چلیاں گئیاں۔ ایک بیوی ہے جدا نام ہے بی بی رحمت، تے حضرت ایوب علیہ السلام اپنی اس بیوی نو آندے نے نہیں اللہ والی تو بھی طلاق لے کے چلی جا، تو کیوں نہیں جاندی؟ تے او اگوں بول کے کی آندی ہے تے مولانا گل بڑی پیاری کر دینے، چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی پوتی یا یوسف دیتے پڑ پوتی یعقوب دی، اے صابران دی لڑی ابراہیم محبوب دی، صبر دا ورثہ جنہ تائیں۔ انہاں دے پردادا حضرت یعقوب علیہ السلام نو کنے غم آئے، کنے دکھ آئے، بیٹیاں دی جدائی دا صدمہ لگا تے پتہ کی آندے نے واللہ المستعان علی ما تصفون فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ میں تے صبر ہی کرانگا کیونکہ صبر نال اللہ راضی ہو جاندہ ہے، صبر اللہ نو بڑا پسند ہے۔ انہاں دی پڑپوتی ہے جدا نام ہے بی بی رحمت، اور چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی پوتی یا یوسف دیتے پڑپوتی یعقوب دی، صابران دی لڑی ابراہیم محبوب دی، صبر دا ورثہ جنہ
نہ تائیں تے کیا ایوب للہ تمہیں طلاق نی چلی جا پہ کہ میرا چھوڑ جا ساتھ نی میں آپ ہی پیارواں جویں کرے رب پاک نی تے تکلیف اٹھاویں نائی تے سنیا جا مائی رحمت چانگران ماریاں وے رب دیا رسولہ تے تھی صدقے میں واریاں اور لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں کھٹے اونا کچھ نائی اور کھٹے اونا کچھ نائی وے رب دیا رسولہ تے تھی صدقے میں واریاں لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں کھٹے اونا کچھ نائی میرے دوستو میرے بزرگو اے جڑیاں طلاقاں لے کے چلیاں گئیاں انہاں دا نام کسے نو یاد نہیں تے جن نے بیماری اندر صبر کر کے ساتھ نبھایا ہے خامد نال وفا کیتی ہے آج دنیا نام نو سلامہ کر دیئے بلکہ اللہ نے اس عورت دا ذکر اپنے قرآن اندر فرما دیتا ہے تے حضرت رحمت کی آندیاں نے حضرت جی زخمہ تھی نہیں منہ نک وٹانگی روئی نال پیڑ ہووے جب نال چٹانگی میں خامد دیاں خدمتاں کر کے جنتاں پئی کھٹانگی اے موقع لے آندہ اللہ سائیں تے خامد دیاں خدمتاں کر دیاں نے بار جنگل اندر ڈیرے لائے ایک دن شیطان بے ایمان انسانی شکل دے اندر حضرت ایوب علیہ السلام دے کول آیا تے آ کے آندہ اے ویکھو اپنی کیتی وچ پھڑیا کہنے لگا ہے اپنی کیتی جو پھڑیا گیا ہے ویکھو انہیں کوئی کنہ مال سی کنیاں دولتہ سی انہیں کوئی بڑا گناہ کیتا ہے یہ اپنے گناہ جو پھڑیا گیا ہے میرے دوستوں میرے بزرگوں اللہ دی بندے تے ازمائش بھی ہوندی ہے بعض بندے بڑے نیک ہوندے نے بڑے تہجد گزار ہوندے نے لیکن پریشانیاں دکھ انہاں دا ویڑا ویکھ لیندیاں نے میرے دوستوں لیکن وہ پریشان نہیں ہوندے وہ سمجھ دینے کہ اللہ دی ازمائش ہے یہ اللہ دا امتحان ہے اللہ اپنے بندیاں نو امتحانہ وچ مبتلا کر کے ویکھدا میں ویکھاں تے صحیح میرا صبر کرنے والا بندہ ہے یا بے صبری کرنے والا بندہ حضرت ایوب علیہ السلام نے گل سنی تے رو پیندے نے سر سجدے وچ سٹ لیا تے کہندے نے اللہ سونیا ہن تے غیر بھی گلاں کرنیاں شروع کر دیندے نے حضرت ایوب علیہ السلام 18 سال بیمار رہے نے تے ایک دن بی بی رحمت کہندی ہے بیماریاں کٹی جا رہے ہو تکلیفاں برداشت کری جا رہے ہو اپنے رب کولوں دعائی کر لو اللہ تانوں صحت تندرستی عطا کر دوے تے حضرت ایوب علیہ السلام کہندے نے مینوں شرم آندی ہے اللہ کولوں دعا کراں میں دعا کراں گا کہ تے اللہ اے ہی نہ کہہ دوے میرے ایوب 40 سال تینوں صحت دتی رکھی ہے اجے 18 سال ہی بیماری نہیں ہوئے تے شفاواں منگن لگ پے آئے دعاواں کرن لگ پے آئے پر اج غیراں دے تانے تے مینے سنے نا تے حضرت ایوب علیہ السلام دا دل پھس جاندا ہے تے حضرت ایوب علیہ السلام نے اللہ کولوں دعا کر دتی اللہ مینوں شفا عطا کر دے تے اللہ ذوالجلال نے اپنا قرآن بنا کے میرے آقا دے سینے تے نازل فرمایا اللہ فرماندے نے وَذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ وَذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ إِذْ نَادَى أَنِّي مَسَّنِيَ الشَّيْطَانُ بِنُصْبٍ وَعَذَابٍ ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب ووهبنا له اهله ومثلهم معهم اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر اس کتاب دے اندر میرے ابراہیم دا ذکر بھی کرو نا اللہ کون تیرا نبی ابراہیم ہے فرمایا اذ نادا ربہ انی مسنی الشیطان بنصب وعذاب جدوں انہاں
نو شیطان نے پریشان کیتا، شیطان نے دکھ دیتا تے انہاں نے میرے کو دعا کیتی تے اللہ فرماندے نے او رکو برجلک، اے میرے نبی اپنا پیر زمین تے مار۔ حضرت ایوب نے اپنا پیر زمین تے ماریا، وچوں پانی دا ٹھنڈا چشمہ جاری ہو جاندا ہے تے اللہ فرماندے نے ھذا مغتسل بارد و شراب، سونیا اس پانی اندر غسل کر لے، اے پانی پینا تیرا کام ہے تے میں تیریاں اندرونی بیماریاں دور کر دواں گا، اس پانی نال نہانا تیرا کام ہے، میں تیرے جسم دیاں ساریاں بیماریاں دور فرما دواں گا۔ حضرت ایوب علیہ السلام نو صحت ملی، تندرستی ملی تے اللہ فرماندے نے وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ، اللہ فرماندے نے میں اہل بھی عطا کیتا تے مال بھی عطا کیتا، اور فرمایا مثلہم معہم، اللہ فرماندے نے میں اگے نالوں دگنا مال عطا کر دیتا تے دگنی اولاد بھی عطا کر دیتی۔ اس صبر دا بدلہ ہے، جے بندہ صبر کرے اللہ دگنا عطا کر دیندا، ایک قرآن کہہ رہا، فرمایا میں دگنی اولاد عطا کر دیتی، دگنا مال عطا کر دیتا۔ تے ایک دن حضرت بی بی رحمت نے اے دعا کی تھی، منت منی سی اللہ جے تم اپنے نبی ایوب نو شفا دویں نا تے میں اپنے جسم تے 100 کوڑے برداشت کراں گی۔ یہاں حضرت ایوب علیہ السلام نے دعا کی تھی کہ اگر مینوں صحت ملی، تندرستی ملی تے رحمت میں تیرے جسم تے 100 کوڑے ماراں گا۔ تے ہن جدوں صحت مل گئی تے حضرت ایوب بڑے پریشان ہو گئے، اللہ اینے تے میریاں خدمتاں بڑیاں کیتیاں نے، انہاں دکھاں وچ میرا ساتھ نبھایا ہے، اللہ اے دے جسم تے میں 100 کوڑے کیویں ماراں؟ تے اللہ نو ہی اپنی بندی نال بڑا پیار ہے، اللہ نو ہی اپنی بندی نال بڑی محبت ہے۔ اللہ فرماندے نے وَخُذْ بِیَدِکَ ضِغْثًا فَاضْرِبْ، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے نبی ایوب اپنے ہاتھ وچ 100 تنکیاں والا جھاڑو پھڑ لے، میری بندی دے جسم تے انج نال لا دے، میں تیری قسم بھی پوری کر دواں گا تے میں اپنی وفادار بندی نو تکلیف تو بھی بچا لواں گا۔ حضرت ایوب علیہ السلام دی بیوی نے وفا کیتی، صبر کیتا، اللہ نو اے تکلیف گوارا نہیں، اللہ فرماندے نے میں اپنی بندی نو تکلیف تو بچانا ہے، تو 100 تنکیاں والا جھاڑو لے کے میری بندی دے جسم تے لا دے، میں تیری قسم بھی پوری کر دواں گا تے اپنی بندی نو تکلیف تو بھی بچا لواں گا۔ اس واسطے اللہ ذوالجلال والاکرام نے پھر اینڈ تے کی فرمایا؟ اللہ فرماندے نے اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا، اللہ فرماندے نے یہ ساریاں نعمتاں میں اپنے نبی ایوب نو دوبارہ اس واسطے عطا کیتیاں نے کیونکہ میں اپنے بندے نو صبر کرن والا پایا ہے۔ اللہ کو دعا ہے اللہ سانو بھی او دیاں نعمتاں دا شکر ادا کرن دی توفیق عطا فرمائے، کوئی دکھ آئے کوئی پریشانی آئے تے اللہ سانو صبر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب